تمام تعریفاں اس رب کائنات واسطے جیہڑا گناہ ویکھ کے رزق بند نہیں کردا۔ اور سلام و درود ہو لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم اور انہاں دی آل تے۔ میرے دوستو، اج سید وارث شاہ لجپال سرکار دے دربار تے جیہڑا ٹاپک لے کے میں حاضر ہویا، انہاں دوستاں واسطے جیہڑے زندگی دے وچ دنیا تے رہ کے آزاد ہو کے پیار کردے نیں۔ وارث شاہ لجپال سرکار فرماؤندے نیں کہ وجود ہیر دی چاکری کردا ہے، روح دی چاکری کردا ہے۔ تے کتے فیر ہیر آکھدی ہے، رانجھا رانجھا کردی میں آپے رانجھا ہوئی۔ اک گل تے ثابت ہوئی میرے مترو، کہ جس طرح اللہ دی سک بندے نوں ہوندی ہے، اس طرح نیک اور چنگیاں بندیاں دی سک اللہ نوں وی ہوندی ہے۔ تو دوستو، میں جیہڑا ٹاپک تہاڈے سامنے پیش کرنا ہے، سہتی، کیونکہ موت وارث شاہ سرکار نے کہیا، تے رانجھا جوگ لے کے، پچھلے ٹاپک چ میں دسیا کہ رانجھا دروازے تے جا کے وچھڑے یار تے رٹھڑے یار ملان دا دعویٰ کردا ہے۔ ایہہ گل کر کے رانجھا کالے باغ چ بہہ گیا۔ جدوں بیٹھا ہے تے سہتی گھروں ملائی تے کھنڈ رلا کے اتے کپڑا پا کے تے چیلنج کرن جاندی ہے، میں ویہنی آں کڈا وڈا فقیر، ایہہ فقیر کڈا وڈا۔ بڑے بڑے میرے سامنے غوث، قطب، ابدال، پیر آئے نیں، ایہہ کڈا وڈا فقیر ہے۔ تو اتے کپڑا اوہنے پایا تے کوشش کر رہی ہے کہ میں ایہدی کرامت ویکھاں۔ میرے مترو، ہستی دی کرامت ویکھ کے مننا تے بغیر کرامت توں مننا، ایہدے چ زمین اسمان دا فرق ہے۔ ذرا میرے سوہنے سید وارث لجپال دا جیہڑا جس تصور اور خیال اور حقیقت دے وچ میرے وارث نے سانوں سمجھاؤنا چاہیا، سماعت کرنا کہ رانجھا جوگی بن کے کالے باغ چ چلا گیا، سہتی پچھے جا کے تے کرامت اوہدے کولوں منگنا چاہ رہی کہ میں ویہنی آں کڈیاں کرامتاں والا ہے، تے ملائی تے کھنڈ رلا کے تے اوہدے کول لے جاندی۔ سماعت فرماؤ۔ مولا مولا مولا، سوہنیا، سہتی کھنڈ ملائی دا تھال بھریا، سہتی کھنڈ ملائی دا تھال بھریا، چا کپڑے وچ لکایا آئی۔ جیہا وچ نماز وسواس غیبوں، ہو، ہو، عزازیل بنا لے آیا۔ اتے 5 روپیے سو روک رکھے، جا فقر تے پھیرڑا پایا۔ جدوں آوندی جوگی نے او ڈٹھی، ہو تے پچھاں اپنا مکھ پوایا ای۔ اساں روحاں بہشتیاں بیٹھیاں نوں، اساں روحاں بہشتیاں بیٹھیاں نوں، ایہہ تاپ دوزخ دا کتھوں آیا ای؟ تے طلب مینہ دی وگیا آن جھکھڑ، ایہہ طلب مینہ دی وگیا آن جھکھڑ، ہو یارو آخری دور ہن آیا ای۔ او سیتی بن کے ہتھ سلام کیتا، اگوں مول جواب نہ آیا ای۔ رانجھے ویکھیا ہتھ تے تھال چایا، ہو تے پلو گھت کے پردہ پایا ای۔ بہت منتاں سیتی دیاں ویکھ کے تے بہت منتاں سیتی دیاں ویکھ کے تے، رانجھے یار دا جی بھرمایا ای۔ عامل چور تے چودھری جٹ حاکم، ہو سماں ہور ہی رب وکھایا ای۔ ہو اشراف پٹھان تے مغل سید سب خاک در خاک رلایا ای۔ وارث شاہ مغرور نہ ہوویں ہرگز، وارث شاہ مغرور نہ ہوویں ہرگز، ہو ایہہ کالا منہ شیطان کرایا ای۔ میرے سجنو، بیلیو، مترو، اللہ پاک تہانوں عزت تے برکت دے۔ جدوں ایہہ کرامت منگنی چاہی، ملائی تے کھنڈ رلا کے اتے کپڑا پا کے، دوستو، جیہڑی اگے گل کیتی ہے کہ ویکھ کے منن نالوں ان ڈٹھے منن والا عظیم ہوندا ہے، جیہڑا یقین والا ہوندا ہے۔ ساڈا یقین ہی کامل نوں کامل کردا ہے۔ اگر ساڈا یقین کچا ہووے تے کامل فیر وی کامل ہوندا ہے، ایہدے چ کامل دا کوئی قصور نہیں۔ ایہدا مطلب ساڈا یقین کچا ہے۔ تے یقین جیہڑا ہوندا، اوہ کرامتاں نہیں منگدا۔ لجپال سید وارث شاہ فرماندے نیں، سیتی دی اس گل دا اگوں جوگی جواب دیندا ہے۔ ہو کرامات ہے قہر دا نام رنے۔ ایہہ کرامات ہے قہر دا نام رنے، تے کیا گھتیو آن وسوریا ای۔ اسیں سدھ اولیاء فقیر سچے، اسیں سدھ اولیاء فقیر سچے، ہو اساں کھوہ وچ جھوٹ نوں بوڑیا ای۔ کرے چاوڑا تے جھگڑا نال مستی، اجے تیک انجان گھوریا ای۔ فقر آکھسن سوئی کجھ رب کرسی، فقر آکھسن سوئی کجھ رب کرسی۔ ہو ایویں جوگی نوں چا وڈوریا ای۔ اتے پنج پیسے لال روک دھریو، تے کھنڈ چاولاں دا تھال پوریا ای۔ اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں، اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں۔ ہو رانجھے شاہ، رانجھے شاہ تینوں ہن گھوریا ای۔ اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں، ہو رانجھے شاہ تینوں ہن گھوریا ای۔ بال ناتھ ہو، بال ناتھ اتے پیراں مہر کیتی، تے کرامات دے نال بھرپوریا ای۔ ساڈی گل تے صدق نہ مول کیتو، ہو بے صدق ہو کے سانوں دوریا ای۔ بنا امر دے گل نہ کرن نوں، بنا امر دے، بنا امر دے گل نہ کرن مونہوں، بھانڈا فقر دا رب نے پوریا ای۔ پہلاں قول دلیری دا بول کے تے، ہو پہلاں قول دلیری دا بول کے جی، ہائے وارث شاہ فقیر ہن چوریا ای۔ میرے پیارے دوستو، جدوں رانجھے نے گل کیتی نا، اگے توں لوکاں نوں سہتی موت، بڑا ڈرایا، لیکن ہن تیرے سامنے رانجھا شاہ آیا، رانجھا شاہ۔ حضرات محترم، اگوں سہتی اس گل دا جواب دے کے کہندی اے، مگر تتراں دے انھاں باز چھٹا، مگر تتراں دے انھاں باز چھٹا تے جا چمڑے داند، پتہ لوآں نوں انھا گھلیا امب انار ویکھن، انھا گھلیا امب انار ویکھن۔ جا لگا ای لین کچالواں نوں۔ گھلیا پھل گلاب دے توڑ لیاویں تے جا چمڑے توت سنبھالواں نوں۔ ایہہ انھا مہرے لایا قافلے دے ہو، تے لٹوایا سو ساتھ دیاں چالواں نوں۔ نظر بجھ نہ لئیو راول آوے ہو۔ جیہڑی نظر ملائی تے کھنڈ اوہ پیش کیتی، سیتی نوں ہالے تک ایہہ شک اے کہ رانجھے نے چول تے کھنڈ کہہ تا، میں تے ملائی کھنڈ لے کے آئی آں۔ سرکار فرماندے نیں کہ بڑے غصے نال کہندی اے کہ نظر بجھ نہ لئیو راول آوے، ایہہ دسیں شیرنی چا مٹھالواں نوں، تے خچر پواں دے چالڑے کرن لگو۔ اساں پھاٹیا گتکیاں والواں نوں۔ کر بندگی، کر بندگی، او کر بندگی رب دی کشف پاویں، صافی نہیں نصیب جھگڑالواں نوں۔ لعنت رب دی جھوٹھیاں ظالماں تے ہو، تے رحمت سچیاں غصے دیاں ٹالواں نوں۔ وے بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے۔ ہائے بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے، اوئے چنگا جاننا اے کھنڈاں بالواں نوں، تے ٹنڈ بنے نہیں اوئے دعویٰ منگیاں دا، ٹنڈ بنے نہیں دعویٰ منگیاں دا۔ تیرے جیہے پناہوندے تالواں نوں۔ جھوٹ آہندیاں شرم نہ آوندی اے، چوراں یاراں تے ٹھگاں ادھالواں نوں۔ جانن سار، جانن سار، جانن سار کی کھنڈ تے لڈواں دی، او جانن سار کی کھنڈ تے لڈواں دی ہو، او جیہڑے کھان ابال کے آلواں نوں۔ جیہڑے چالڑے توں بنا بیٹھا، جیہڑے چالڑے توں بنا بیٹھا، میں جاندی تیرے چالواں نوں۔ اک پلک دے وچ اسیں لبھ لئیے، اک پلک دے وچ اسیں لبھ لئیے۔ چغل خوراں حرام نوالواں نوں گھر بار توں مار کے چک دئیے۔ تیرے جیہاں سائیاں جھگا گالواں نوں وارث شاہ تنور وچ دب بیٹھا، وارث شاہ تنور وچ دب بیٹھا۔ انھا گھلیا رنگنے سالواں نوں۔ میرے سجنو، بیلیو، مترو، اللہ تہاڈے مرشداں دا سایہ، رب دا، پنجتن پاک دا، فقیراں دا سلامت رکھے۔ جدوں سیتی نوں ایہہ محسوس ہویا نا، ایہنوں پتہ نہیں لگا کہ ملائی تے کھنڈ لیائی آں، اس واسطے جو مرضی اوہنوں کہی گئی اے، لیکن اگوں جوگی جواب دے کے کہندا اے، جا کھول کے، جا کھول کے ویکھ جے صدق آوے، جا کھول کے ویکھ جو صدق آوے۔ تے کیہا شک دل اپنے پایو ہوئی، کیہا اساں سو رب تحقیق کرسی ہو، کیہا آن کے مغز کھپایو ای۔ جا ویکھ وسواس جو دور ہووے، تے کیہا درڑا آن مچایو ای۔ شک مٹے جے تھال نوں کھول ویکھیں، ہائے، ایتھے مکر کی آن پھیلایو ای۔ منزل دور منزل دور دور تے اوکھڑا راہ جاپے۔ منزل دور تے اوکھڑا راہ جاپے۔ بھلا آکھ کیوں بھار اٹھایو ای، وارث شاہ میاں قول دے آیوں، وارث شاہ میاں قول دے آیوں ہو، ایتھے آن کے فیر بھلایو ای۔ میرے دوستو، جدوں جوگی ایہہ گل کیتی تے سیتی ہن کپڑا چکدی تھال توں۔ تے جدوں تھال توں اوہنے کپڑا چکیا نا، رانجھے نے پچھے کہیا نا جوگی نے کہ اساں جو کہیا رب تحقیق کرسی، توں کپڑا تے چک۔ جدوں سیتی کپڑا چکیا تے لجپال سید وارث شاہ فرماندے نیں، سیتی کھول کے، ہائے، سیتی کھول کے تھال ول دھیان کیتا۔ کھنڈ کھنڈ چاولاں دا تھال ہو گیا، چھٹا تیر فقیر دے معجزے دا۔ ہائے، تے وچوں کفر دا جو پرو گیا۔ جیہڑا چلیا نال یقین آہا، تے کرامات نوں ویکھ کھلو گیا۔ گرم غضب دی آتشوں آب آہا، ایہہ برف کشف دی نال سمو گیا۔ تے جس نال فقیراں دے، ہو، جس نال فقیراں دے اڑی بدھی، او اپنا آپ وگو گیا، ایویں ڈاڈھیاں ماڑیاں کیا لیکھا۔ ہو، اس کھولیا او رو گیا۔ مرن وقت ہویا سبھو ختم لیکھا، جو کوئی جمیا چھونے چھو گیا۔ وارث شاہ جو کیمیا نال چتھا، ایہہ سونا ترت ہی تانبیوں ہو گیا۔